اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ میرے اللہ تو داتا ہے سب داں، میرے اللہ تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، سب دا مشکل کشائیں تو کلا، مولا تینوں بلایا نہیں جاندا، ساری مخلوق تیرا رزق کھاوے، پر تیرے در وچ ذرا فرق نہ آوے، مور چڑیاں تے بلبل چکوراں، قصہ سب دا سنایا نہیں جاندا، میرے اللہ تو داتا ہے سب دا، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناوے تو کلا، سو رب دی کسے ہور کولوں مکھی دا پر بنایا نہیں جاندا، میرے اللہ تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، سیب کنوں دے گچھے انگوراں، ون سونیاں نے لمیاں کھجوراں، سیب کنوں دے گچھے انگوراں، ون سونیاں نے لمیاں کھجوراں، جوس قسم دے پی کے نام غیراں دا لایا نہیں جاندا، میرے اللہ تو داتا ہے سب داں، تیرا در چھڑ کے جایا نہیں جاندا، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار انگین درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اقدس دے واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اللہ دے اس جہان تو جا چکے نے، اللہ انہاں ساریاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات، اج میں تساں احباب دے سامنے قرآن و سنت دی روشنی چوں شان رب العالمین دے عنوان تے گفتگو کرنا چاہنا کہ جس مالک نے سارا جہان بنایا، ایڈا بڑا آسمان،
ان دا لینٹر پا چھڑیا وہ بھی تھما تو بغیر، پلراں تو بغیر، ستوناں تو بغیر۔ وہ رب دا معنی پالن والا، رب دا معنی داتا، گنج بخش، لوکاں نوں روزی دین والا۔ ساری مخلوق اللہ دی محتاج ہے، اللہ کسی دا محتاج نہیں۔ ساری مخلوق اللہ دے سامنے مانگت نے، اللہ ساریاں نوں دین والا ہے۔ حضرات او مالک ساریاں نوں روزی کھلا رہا ہے، انہوں کوئی مندا تے پھر بھی دے رہا ہے، جے نہیں مندا تے پھر بھی دے رہا ہے، بلکہ قارون وغیرہ نوں اللہ نے بڑا بڑا دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ان دے ذمے اپنی مخلوق نوں کھلانا، ان دے ذمے اپنی مخلوق نوں پہنانا، ان دے ذمے اپنی مخلوق نوں سر لکان واسطے جگہ عطا کرنا۔ کوئی لینٹراں تھلے رہ رہا ہے، کوئی جھگیاں تھلے رہ رہا ہے، اے اللہ دی تقسیم ہے، اللہ دی تقسیم تے راضی رہنا چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ اور سانوں بھی تین چیزاں ان دی ہر وقت ضرورت ہوندی ہے، کھان واسطے روٹی مل جائے، پہنن واسطے کپڑا لباس مل جائے، سر چھپان واسطے مکان دی چھت مل جائے۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے بڑے حکمران بھی آئے، بڑے دعوے کیتے، روٹی کپڑا مکان، لیکن ملدا کسی نے نہیں۔ یہ پوریاں اللہ ہی پاندا ہے، یہ صرف وعدے دے وعدے رہ جاندے۔ روٹیاں بھی دین والا اللہ ہے، کپڑا بھی دین والا اللہ ہے، حضرات گھر بھی دین والا اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حالانکہ نا یہ ساریاں چیزاں اللہ دے اختیار اندر، لیکن ساڈا اللہ تے بھروسہ ہی نہیں۔ پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اللہ پاک دی ذات تے ایویں دا توکل کرو، اللہ دی ذات تے انج دا بھروسہ کرو جویں اللہ دی ذات تے بھروسہ کرن دا حق بندا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ تانوں ایویں رزق عطا فرمایا جویں اللہ پرندیاں نوں گھونسلے اندر دیندا ہے۔ حالانکہ کسی پرندے دی آڑت نہیں، کسی نے گودام نہیں بنایا۔ اللہ دا قرآن کہندا خالی پیٹ جاندے نے، واپس آندے نے پیٹ بھرے ہوندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرماؤ، غور کریا جے، روٹی دا مطالبہ بھی اللہ بندیاں دا پورا کردا ہے، کپڑے مکان، بلکہ اللہ نے نام قرآن کریم اندر اعلان فرمایا۔ اللہ پاک فرماندے نے، الحمدللہ رب العالمین۔ اس سورہ فاتحہ قرآن دے ابتدا ہو رہی ہے۔ فاتحہ معنی کھولن والی۔ فاتحہ دے کئی نام حدیث پاک اندر موجود نے۔ انہوں ام القرآن بھی کیا گیا، فاتحہ ام الکتاب بھی کیا گیا، انہوں سبع مثانی بھی کیا گیا، شافیہ کافیہ کیا گیا۔ کئی نام محدثین نے فاتحہ دے لکھے نے۔ بہرحال فاتحہ معنی کھولن والی، فاتح یفتح تو جو باپ نکلے فاتحہ کھولنے والی۔ حضرات اللہ پاک نے قرآن کریم دے ابتدا اندر جتوں قرآن دے ابتدا ہو رہی ہے، قرآن کھل رہا ہے، خالق کائنات نے مسئلہ حل فرما دیتا۔ الحمدللہ رب العالمین۔ اللہ تیرے واسطے ساریاں تعریفاں، جڑا سارے جہاناں نوں پالن والا ہے، رب انہوں کیا جاندا ہے، جڑا روزی بھی دیندا ہے، رب انہوں کیا جاندا ہے، جڑا روٹی بھی دیندا ہے، رب انہوں کیا جاندا ہے، جڑا رہائش واسطے جگہ بھی عطا کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سونیا سانوں تے بھڑیاں عادتاں پی گئیاں نے، اسی چینی لین جانا تے لینا اندر، گھیو لین جانا تے لینا دے اندر۔ اج کل جناب عوام نوں پیسے مل رہے، سارا دن لینا دے اندر گزر جاندا ہے۔ اللہ سونیا تیرا کیڑا ڈیپو ہے، وہ کیڑی جگہ تے اسی لین اندر لگ جائیے تاکہ ساڈی چھیتی واری آئے۔ اتو آواز آندی ہے، او بندیاں روزی لین واسطے لینا اندر لگن دیاں ضرورتاں نہیں، کتاراں بنان دیاں ضرورتاں نہیں۔ اللہ کی ہے قرآن کے
کہندا قرآن وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ اللہ پاک نے فرمایا اور میرے کو آئیں گا تینوں لینا اندر لگن دیاں ضرورتاں نہیں، اور میرے در آئیں گا تینوں کتارا بنان دیاں ضرورتاں کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سونیا پھر کیے تیری کی شان ہے۔ اللہ پاک فرماندے نے زمین تے جیڑا بھی انسان ہے، جیڑا بھی پرندہ ہے، چاہے 2 ٹنگاں تے چلن والا ہوئے، چاہے 4 ٹنگاں تے چلن والا ہوئے، اشرات ہوون، کیڑے مکوڑے ہوون، اللہ پاک فرماندے نے ما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ اللہ پاک فرماندے نے انہاں دی روزی دا ذمہ میرے کو انہاں دے گھراں اندر پہنچانا بھی ذمہ میرے کول ہے۔ اللہ رب نو خدا نے رب نا عربی اندر باپ نو اب کیا جاندا ہے، رب اب دے ذریعے سانو روزیاں دیندا ہے، اگے باپ اپنی اولاد نو کھلاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرے آجے، اور ذمہ رزق دا رب نے اٹھایا تے خیراں کولوں کیوں منگنا ہے۔ روزی دا ذمہ اللہ پاک نے اٹھایا، اور ذمہ رزق دا رب نے اٹھایا، تو خیراں کولو کیوں منگنا ہے۔ ایہو اللہ نے قرآن چ فرمایا، تو خیراں کولو کیوں منگنا ہے۔ او جویں بندیاں تیرا سر ایک ہے، جویں بندیاں تیرا سر ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے۔ او جویں بندیاں تیرا سر ایک ہے، یہ میرا رحمان دا در ایک ہے۔ او تیرے سر نوئی رب نے بنایا، تو غیراں کولو کیوں منگنا ہے۔ روزی دا ڈیپو اللہ پاک دے کول نے شیخ الحدیث عبدالغفار مدنی صاحب دار الحدیث اندر جامعہ محمدیہ اندر پڑھان والے ایک واقعہ سنایا کر دے رہے کہ کسے بندے نے نا یہ آیت سننی وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ دنیا اندر زمین تے جو بھی انسان ہے جو چپایا ہے ان دی روزی دا ذمہ اللہ کولے۔ ایک بندہ کہندا ہے میں ان ہاتھ بھی نہیں لانا، میں وینا نا اللہ کیویں روزی عطا فرماندا ہے۔ اے شیخ الحدیث واقعہ بیان کردے نے، او بندہ گھروں نکلیا، او پہاڑی علاقہ سی نا، ایک غار اندر جا کے چھپ جاندا، انتظار کیتا، گھنٹہ کیتا، 2-3 گھنٹے انتظار کیتا نا، تے ایک قافلہ آیا، کوئی گھوڑیاں تے سوار نے، کوئی اونٹاں تے سوار نے، اونا اتھے بڑاؤ ڈالیا، کہندے یار تھک گئے ہم آرام کر لیے، نالے کھانا پکائیے، بھوک لگی ہے۔ انہاں کھانا تیار کیتا نا، ادھروں کھانا تیار ہویا، انہاں ویکھیا دوروں دھور اڑدی آ رہی ہے، ایویں لگدا ہے کوئی لشکر آ رہا ہے۔ اے کہن لگے آپاں نسیے، انج محسوس ہوندا ہے کوئی لٹیرے نہ ہون، کوئی ڈاکو نہ ہون، اپنی جان دا بھی خطرہ، مال دا بھی خطرہ۔ اللہ اکبر کبیرہ۔ اے اتھوں نسے، انہاں کھانا بھی چھڑ دیتا، ہر چیز چھڈی، اے آئے نام، انہاں ویکھیا بندے بھی کوئی نہیں، کھانا بھی تازہ ہے، لگتا ہے ہو سکتا ہے کسی نے زہر نہ پا دیتی ہوئے۔ اے تلاش کرتے رہے، کھانا اونی دیر تک نہیں کھانا جنی دیر تک اینو بنان والے نہ مل جان۔ اے تلاش کرتے کرتے نا غار اندر پہنچے، او بندہ اتھے غار چ موجود ہے، انہاں بڑھیا انہاں ماریا موریا بھی، کہنے لگے اے پہلے توں کھا، اے پہلے توں کھا۔ انہاں کھلایا، اے کھا رہے ہیں، اے کدی روندا ہے تے کدی ہسدا ہے۔ وہ کہندا ہے گل کی ہے، رونا کیوں ہے، ہسنا کیوں ہے؟ کہندا ہے میں نام اس بات تے رو رہا، درد ہو رہی ہے، ہس اے رہا ہاں کہ اللہ دیندا ضرور ہے، بے شک مارا مار کے دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات روزی دا ذمہ اللہ دے کول ہے۔ اللہ پاک نے فرمایا الحمدللہ رب العالمین،
ساریاں تعریفاں اللہ واسطے جڑا رب ہے سارے جہاناں دا جہان اللہ نے بعض مفسرین لکھ دے 14,000 بعض مفسرین نے لکھیا ہے 17,000 بعض نے لکھیا ہے 13,000 حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے گل ہی مکا دیتی ہے آپ فرماندے نے اتے اللہ نو پتہ اللہ نے کنے جہان پیدا کیتے اللہ سارے جہاناں دا مالک ہے اللہ اکبر کبیرہ جڑا مکے دا امام ہے نا دعا کرو اللہ سب نو مکے تے مدینے دی حاضری نصیب فرمائے شیخ عبد الرحمن السدیس رحمت اللہ بارہ اللہ تعالیٰ نے زندگی برکت فرمائے جو نویں نویں امام مقرر ہوئے نا تے بندہ پہلا مسئلہ سے نویں غلطیاں تے آئی جاندیاں نا ایسا ایسا غلطیاں ختم ہو جاندیاں ہر اتنا بڑا قرآن ہے بھول جانا کتے غلطی ہو جانا انسان کو نہیں ہوندے تے پیچھے حافظ کھڑے نے تے غلطیاں آون تے ایک حافظ دل چ اتنا حسد کہنے لگا میں مفتی اعظم نوں شکایت کراں گا جڑے امام مقرر کیتے جناب اندیاں غلطیاں نے اندے جناب غلطیاں آندیاں نے اللہ اکبر کبیرہ انہاں دی چھٹی ہو جائے گی میرا کم بن جائے گا اس کمرے نوں کی پتہ سی روزی دا ذمہ اللہ کول ہے جے بندیاں دے اختیار اندر ہوئے نا تے کوئی کسی نوں ایک ٹکا تک نہ دے حضرات توجہ فرمایا جے غور فرمایا جے انہاں مفتی اعظم نوں شکایت کر دتی مفتی صاحب کہن لگے سمجھدار بندے سن وہ کہن لگے شیخ صاحب دے تنخواہ اندر انہاں دے معاوضے اندر 5,000 ریال دا اضافہ کیتا جائے آپ تا کٹانے ہیں نا انہوں نے کیا اضافہ کر دیو ہو سکتا ہے شیخ صاحب نو کوئی گھریلو ٹینشن نہ ہوئے کوئی نہ گھریلو مسئلہ نہ ہوئے یہ ٹینشن ختم ہو جائے گی اللہ اپنی رحمت نال انہوں قرآن یاد کرا دے گا اللہ اکبر کبیرہ حضرات کی ایسے بندے ہوندے ہیں لیکن روزی دا ذمہ اللہ نے کسی بندے نے دیتا اللہ نے اپنے اختیار اندر رکھیا اور ذرا توجہ فرماؤ قرآن سنو بیان کر رہے ہیں شان رب العالمین اللہ پاک فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہا مکہ دے لوگاں کو سوال کرو والا ان سألتہم من خلق السماوات والارض وسخر الشمس والقمر لا یقولن اللہ آج میں قرآن بہتا سنانا ہے کیونکہ قرآن اللہ دی شان نال پریا ہویا اے میرے سونے انہا مکہ دے سرداراں کو مکے دے کافران کو پوچھو نا کون ہے آسمانانو بنان والا کون ہے زمینانو بنان والا کنے چانتے سورج نو مسخر کر دیتا ہے متی کر دیتا ہے اپنے اپنے وقت تے آ رہے ہیں نام اللہ پاک فرما دے رہے سونے آپ جدو سوال کرنگے ایک کہن گے او ذات اللہ دیئے جڑے چانتے سورج نو متی کرن والا آسمان تے زمینانو بنان والا ہے سورہ عنکبوت دا دوسرا مقام اللہ پاک فرما دے نے سونیا سوال کرو انہا مکہ دے کافران دے کولو من نازل من السماء ماء فاحیا بہ الارض من بعد موتها انہاں نو پوچھو نا او کیڑی ذات جن نے آسمان تو بارش برسا کے مردہ زمین نو زندہ کیتا ہے لا یقولن اللہ ایک کہیں گے او اللہ دی ذات ہے جب تنوں کہہ دینے اللہ دی ذات ہے تسی کہہ دینا ہے الحمدللہ اور ساریاں تعریفاں اللہ دے واسطے نے اگلا مقام سنو سورہ لقمان اللہ پاک فرما دینے والا ان سالتہم من خلق السماوات والارض لا یقولن اللہ قل الحمدللہ بل اکثرہم لا یعلمون سونے انہاں نو پوچھو زمین و اسمان دا خالق کون ہے اے تانوں کہن گے او اللہ دی ذات ہے تسی میریاں حمداں بیان کر دیا جے اگے اللہ پاک نے فرمایا ولو انما فی السماوات ما انما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمۃ اللہ ان اللہ عزیز الحکیم
اللہ پاک فرما دے رہے اگر دنیا دے سارے سمندر سیاہی بن جان، سارے درخت کلمہ بن جان، جن انسان اللہ پاک دیاں شاناں لکھنیاں شروع کر دین، اللہ دیاں عظمتاں لکھنیاں شروع کر دین، اللہ دیاں کرن ماضیاں لکھنیاں شروع کر دین، میرے رب دی شان نو بیان کرنا شروع کر دینا، اے سیاہیاں مک جان گیاں، درختاں دیاں کلمہ ٹوٹ جان گیاں، لکھن والے ختم ہو جان گے، لیکن اللہ دی شان ختم نہیں ہونے والے، اور سب درخت کلمہ ہو ول تے سمندراں دا پانی سے آئے، اور سیاہیاں مک جان کلمہ ٹوٹ جان، پر مکے نہ حمد الہی۔ اللہ پاک نے قرآن دے شروع اندر اپنی تعریف بیان کیتی ہے۔ آپ ویکھو نا جدو بندے جنت اندر جان کے دعا کر اللہ سارا جنت چلا جائے، بندے جنت جان گے نا تے منظر کیسا ہوئے گا؟ سورہ زمر آیت نمبر 73-74 اللہ پاک فرماندے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ فَطِبْتُمْ فَادْخُلُوهَا خالدین۔ اللہ پاک فرماندے نے اللہ کو ڈرن والے قیامت والا دن ہوئے گا، اللہ پاک دی جنت دے والنام ایک گروہاں دی شکل اندر جا رہے ہوں گے، اللہ پاک دی جنت دے قریب پہنچن گے نا، اللہ پاک دے فرشتے کہن گے سلام علیکم، اے جنتیاں نو جنتی فرشتے پروٹوکول دے رہے، جنتی شہزادیاں نو فرشتے پروٹوکول دے رہے، سلام علیکم، اوے آن والے تواڈے تے اللہ دیاں سلامتیاں ہون، طبتم فادخلوها خالدین، ہمیشہ ہمیشہ آتے جنت اندر چلے جاؤ، تے جنتی کی کہن گے قالو الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين۔ جنتی جنت جان گے تے اوتھے بھی اللہ دیاں تعریفاں بیان کرن گے، اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میں پیار دا اظہار کرنا چاہنا، بیدار ہو کے جا کے سنیا جے، اور وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، اور وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، ودو ود نعمتاں ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں، موجاں لیندے اوتھے اے جنتی سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ ایک ایسی اللہ نے جنت تیار کیتی ہے، اور جنتی کھاندے وانتے سونے، پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے۔ جن کو ایتھے مکان نہیں، جڑا کچے مکان تریندا اللہ نے جنت دیتی انشاءاللہ دنیا دی نعمتاں بھول جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جنتی کھاندے ون سونے، پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، کستور نال لگے کستوری نال لگے وچ گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اور کی ملے گا؟ پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، سدا رہن والی اوتھے جوانی ہوئے گی۔
میرے پاک نبی نے فرمایا جنت دے اندر سارے نوجوان ہون گے، اب بابے بھی نوجوان 32-33 سال دے جنون جوانی ہوئے گی ناب، ہر بندہ ان دا قد ناب 60-90 فٹ ہوئے گا، اللہ اکبر کبیرہ، آدم علیہ السلام دا قد ہوئے گا، میرے پاک پیغمبر دا اخلاق ہوئے گا، اللہ اکبر کبیرہ، اوتھے بیماری کوئی نہیں ہونی، اوتھے بڑھیاں کوئی نہیں ہونا، ہمیشہ جوانی رہ گئی۔ اس وقت عرض کر رہا اے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، سدا رہن والی اوتھے جوانی ہوئے گی، اور زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ اللہ اکبر کبیرہ، بڑا پیارا جملہ بیان کرنے والا، اور کڈا سونا سما پر بہار ہوئے گا جدوں اللہ سونے دا دیدار ہوئے گا۔ میرے پاک نبی نے فرمایا جنت دیاں نعمتاں جنتی ویکھے گا نا بڑا خوش ہوئے گا، جدوں اللہ دا دیدار کرے گا اے جنت دیاں نعمتاں ہی بھول جائے گا۔ اس بات عرض کیتی ہے، اور کڈا سونا سما پر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا، ویندے رب نو پے اوتھے اے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور رب کون جن دی شان بیان کر رہا، اللہ پاک فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم فرزق، اللہ پاک فرماندے ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ اللہ پاک فرماندے نے میں او ذات ہاں جن نے زمین نو بنایا، میں او ذات ہاں جن نے تھما تو بغیر آسمان دی چھت بڑھائی، میں او ذات ہاں جن نے تہاڈیاں شکلاں بنائیاں، میں او ذات ہاں جو تانوں پکیزہ رزق دین والا وا، ساریاں تعریفاں اللہ دے واسطے نے۔ اللہ اکبر کبیرہ، کیڑا رب اللہ کیڑا رب ہے، هو الحی هو الحی لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ اللہ اکبر کبیرہ، اندہ ترجمہ سن لو نا، اور کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے، ترجمہ کر رہے ہیں، اور کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے، ویکھو تے صحیح کیویں آسمان کھڑے نے، اور تھما تھما نہ کوئی تھلے، اور دتے پول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ اکبر کبیرہ، اور رب ویکھو کر ہے کمال چھڈیاں، رب ویکھو کر ہے کمال چھڈیاں، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، اور زمیندار کٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ او تیاں دے پت دے اس دی رضا، او کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا۔ تیاں دا ڈیپو اللہ کول، پتران دا ڈیپو اللہ کول، نہ دے تے اوندیاں مرضیاں، کسے نو اللہ پتر دے دیندہ ہے، کسے نو اللہ تیاں ہی دے دیندہ ہے، کئیاں نو اللہ پاک پتر دے تیاں دونوں عطا کر دیندہ ہے، کئیاں نو اللہ پاک ساری زندگی نہ پتر دیندہ ہے نہ تی دیندہ ہے، اے اللہ پاک دیاں مرضیاں، اور تیاں دے پت دے اس دی رضا، او کو جوی نہ دے انہوں کون پوچھے گا۔ اللہ پاویں انجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کو لنے۔ اللہ اکبر کبیرہ، اور پانی تے زمین نو کھلار چھڑیاں،
بدلاں چو پانی نو بدلاں چو پانی دا فوارا کڈیا تھوڑی دیر پہلے بارش ہو رہی سی ناب اللہ اکبر کبیرہ پانی تے زمین نو کلار چھڈیا بدلاں چو پانی دا فوارا کڈیا سمندراں چو کڈے موتی رول رولنے سارے اختیار میرے اللہ کو لنے بڑی پیاری بات کرنے والا اور چڑی تے ممولے بھی شگارے رب دے مورا اتے رنگ کی میں چاڑے رب دے ویندے نا مور کڈے پیارے اللہ نے پر بنائے اللہ اکبر کبیرہ اے اللہ تے ہون تے دلالت کر دے کہ دنیا جہان دا کوئی خالق تے مالک ہے وے اور چڑی تے ممولے وے شگارے رب دے مورا اتے رنگ کی میں چاڑے رب نے اے کوئل نے سنائے مٹھے مٹھے بولنے سارے اختیار میرے اللہ کو لنے اور بندے تو رب نہ لو کیوں ناتا توڑے وہ جن نے تیرا ایک ایک جوڑ جوڑے کسی دا جوڑ خراب ہو جائے نا ٹیڑا ہو جائے دنیا دی کوئی طاقت کوئی مائی دا لال کوئی پروفیسر کوئی ڈاکٹر ان دا جوڑ ٹھیک نہیں کر سکتا کسی دا جوڑ نکل جاوے ٹوٹ جاوے خراب ہو جاوے اللہ اکبر کبیرہ بندہ لکھا روپیے پر لگ لیکن اوہو جا جو اللہ نے بنایا نہیں بنا سکتا اللہ اکبر کبیرہ میں نے یاد آیا ایک جگہ تھا ڈاکٹر صاحب کو ایک بی بی گئی بڑھاپے دے عالم اندر ڈاکٹر کہنے لگا اماں جی آپ کے گھٹنے گھس گئے کہ مطلب ان میں ختم ہو گئی ہون جو بے شک دنیا دی جنی مرضی تلکنی چیز پا دیو لیکن جو جوڑ اللہ نے بنایا ان دے جیسا کوئی نہیں بنا سکتا اللہ اکبر کبیرہ کسی دی کوئی چیز ٹوٹ جائے نا جوڑ ٹوٹ جائے ڈاکٹر پلستر لا دینا ہے کہنا 2-4 مہینے کھولنا نہیں جب کھول دینا 2-4 مہینے تو بعد انہوں پوچھ گیا ہاں بھئی کہنا سواد نہیں آیا جو اللہ نے عطا کیتے سی لوگ لکھاں روپیے بھر لیندے نے اپنی اکھ واسطے اکھ دا ڈیلا خراب ہو جائے لوگ پتھر دا تے پا دیں گے پوچھئے کیوں بھی دسدا ہی کہندا نہیں لکھا لا لینے لیکن دسدا نہیں اللہ دا تو کی مل پایا اللہ دا کی احترام کیتا جن نے تینوں ہر شے مفت اندر عطا کیتی ہے اس رب دا شکریہ بھی ادا کریا کر اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان دے جسم اندر مین جوڑ 360 نے اور ہر جوڑ تے صدقہ کرنا واجب ہے فرمایا سبحان اللہ پڑھو گے صدقہ ہو جائے گا الحمدللہ پڑھو گے صدقہ ہو جائے گا لا الہ الا اللہ پڑھو گے صدقہ ہو جائے گا اللہ اکبر دے ترانے پڑھو گے صدقہ ہو جائے گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ سورج نکلنے تو بعد 2 رکعتاں چاشتیاں پڑھے گا اللہ ان دے 360 دے جوڑاں دا صدقہ ادا کر دے گا اللہ اکبر کبیرہ اس واسطے میراد کرنا چاہنا اے بندے تو رب نال کیوں ناتا توڑے او جن نے تیرا ایک ایک جوڑ جوڑے اے اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے اللہ کو نے سننا کڑا مالک هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ پاک اس بات دا اعلان کر رہا ہے میں او ذات ہاں جڑی ماں دے پیٹ اندر ماں دے رحم اندر شکلاں بنا لو والیاں اللہ اکبر کبیرہ کتے اللہ پاک نے فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين
अल्लाह पाक ने इंसान की तखलीक का तज़किरा फरमाया। हर चीज़ अल्लाह ने डबल अता की है। अखां दित्तियां ते दो अता कीतियां ले, कान दिते अल्लाह पाक ने दो अता कीते, हाथ दिते अल्लाह पाक ने दो अता कीते, पैर भी अल्लाह पाक ने दो अता कीते, तेनू शाफा तैन होंठ भी दिते ने ते दो दिते ने, ज़बान भी कली दिती है ते सिर भी कला दिता। की मतलब है? ऐ ज़बान नाल कल्ले रब नूं पुकारिया कर, और तेरा सर झुके तो एक दर ते झुके, दर दर ते नहीं झुकना चाहिए। अल्लाह सर भी दो ला सकता सी, अल्लाह ने सर एक क्यों दिता? वो बंदिया जिवें तेरा सर एक है मेरा दर एक है। अल्लाह अकबर कबीरा। ज़ुबान अल्लाह ने एक अता की थी, बंदिया तेरी ज़ुबान ते मेरे कल्ले दी तौहीद दे तराने होने चाहिए ने। अल्लाह अकबर कबीरा। हज़रात तवज्जो फरमाओ, किसी दी मुर्गी घरों खा के पासे गुआढ़ी कर आंडा देवे ना, आंडा उधर दे आवे तो सानू गवारा नहीं। मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमाते ने, मैं वेख्या एक बीबी ना मुर्गी नूं मार रही है। मैं क्या बेटी क्यों मार रही है? कहती बाबा जी एडी अबतरी खांदी साडे कोलों ते आंडा गुआढ़ियां कर देंदी। जे तू अपनी मुर्गी नूं खिलाएं, दाना खिलाएं, उन्होंने अनाज पावें, वो गुआढ़ियां कर आंडा देवे तेन गवारा नहीं। और खावें मालक दा, हटावें मालक दा, उनका दर छड़ के दर दर ते सजदे करे मालक नूं भी पसंद नहीं। अल्लाह अकबर कबीरा। हज़रात तवज्जो फरमाना, माँ दे शिकम अंदर बच्चा 4 महीने का हो गया ना, 4 महीने का ना अल्लाह पाक ने फरमाया असीं रूह पा देने, उनका रिज़्क लिख देने ने, नेक होना बद होना सब कुछ लिखा जाता है। अल्लाह पाक माँ दे शिकम अंदर ना बंद कोठड़ी है, हवा भी कोनी लगती, ऑक्सीजन की जरूरत होती ना, लेकिन अल्लाह की कारागरी बंद कोठड़ी है। माँ के शिकम अंदर अल्लाह एक नाली के जरिए इनू खुराक दे रहा है, माँ के खून विचों इस बच्चे को खुराक मिल रही है। अल्लाह अकबर कबीरा। हज़रात जो बच्चा ज़मीन पर आ गया, बच्चा बाहर आ गया, अल्लाह अकबर कबीरा, डॉक्टर ये नाड़ कट देंगे ने और निशान बाकी रहिंदा है। गल याद रखिया जे, ये निशान क़यामत तेरी मौत तक मेरे नाल रहना है। इस वास्ते अपनी माँ के सामने उच्ची बोलन लग्या सोचिया कर, इस निशान नूं वेख लै, मेरी माँ ने मेरे वास्ते किन्ने मुश्किल वक्त किन्नियां नाम मुशक्कतां बर्दाश्त कीतियां ने। इस निशान नूं वेख के माँ की अजमत नूं याद करिया कर। ये निशान अल्लाह ने क्यों छड्डिया है? इस वास्ते छड्डिया है। हज़रात उलमा बयान करते हैं, इस वास्ते छड्डिया ताकि इनू वेख के इनू वक्त याद आ जाए, ये तो मेरी रोज़ी का जरिया सी, मैं उस माँ के सामने बोल रहा। अल्लाह अकबर कबीरा। बच्चा बाहर आया ना तो इनू पता कोई नहीं, 2 अखां ने वेंदा नहीं, पहचान नहीं, 2 कान ने किसी की गल सुन नहीं सकता, 2 होंठ ने बोल नहीं सकता, ये जनाब 2 पैर ने चल नहीं सकता, 2 हाथ ने एक किसी को चीज़ फड़ नहीं सकता। अल्लाह अकबर कबीरा। इनू भुख लगी है, इनकी रोज़ी का इंतजाम किवें? अल्लाह फरमांदे तेरा काम रोना है, साडा काम तेरी रोज़ी का इंतजाम कर देना है। बच्चे नूं भुख लग जाए, माँ फौरन उन्होंने फीडर पियांदी है। हुण तो फीडर का दौर है, अगे माँ अपना खुद दुध पियांदियां सन। जी माँ अपना दुध पियांदी है ना, रिसर्च करने वाला रिसर्च की वो बच्चा ज़हीन होता है। अल्लाह अकबर कबीरा। माँ अपनी छाती नाल ला के इनू दुध पिलांदी है, दुध पींदियां पींदियां आखिरकार इतना बड़ा हो रहा है। एक ऐसा वेला आया, अल्लाह पाक ने इनू 2 दंद अता कर दिते। दुध पींदियां इन्हें दंदी मारी, उतों माँ ने भी मारता है। तेनों दुध पियानी है, मैंने दंदियां बनना वेख्या तो अल्लाह ने 2 दंदियां अता कर छड़ियां। अल्लाह सोने ये माँ के शिकम अंदर भी रोज़ी दी हो, बाहर आया चल फिर नहीं सकता सी, एक खाना नहीं खा सकता सी, तू माँ की छाती नूं इहदे वास्ते रिज़्क दा बायस बना छड़िया। अल्लाह हुण ते वड्डा हो गया, हुण ते खा पी सकता है, हुण की करना है? अल्लाह पाक दा कुरान कहंदा है, तवज्जो फरमाया जे, फल यंजुरिल इंसानो इला तामिही अन्ना सबबनल मा सबा सुम्मा शककनल अर्ज़ शक्का फअंबतना फीहा हब्बा व इनबन व कज़बन व ज़ैतूनन व नखला व हदाइका गुल्बा व फाकिहतन व अब्बा। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह फरमाते अपने खाने वाल ध्यान कर। आसमान तो पानी बरसाया, ज़मीन तो तेरे वास्ते असीं अनाज पैदा कर छड़िया,
کتے اللہ پاک نے سیب بنائے، کتے تیرے واسطے انار بنا چھڈے، کتے اللہ پاک نے تیرے واسطے اناج پیدا کر چھڈیا، کتے فروٹ پیدا کر چھڈیا، کتے تیرے واسطے سبزیاں اللہ پاک نے بنا چھڈیاں۔ اللہ اکبر کبیرہ۔ کتے خالق کائنات نے اپنی کاراگری میں بیان کیتی ہے، افلا ینظرون الی الابل کیف خلقت وإلی السماء کیف رفعت۔ اے میرے رب دیاں شاناں، اللہ اکبر کبیرہ، انہاں دا ترجمہ اللہ والا کردا ہے، اور سبحان شاناں تیریاں۔ جنہوں پرجا رب نو رب العالمین مندا ہے نا، انہاں دا یقین ہے وہ تے بولن ٹھنڈے پہ گئے، ہن تعداد بہت ہی ٹھنڈے پہ گئے جے، اور سبحان شاناں تیریاں۔ اس سبحان نو بار بار سبحان آکھو گے نا، انشاءاللہ جاؤ گے گھر، اللہ تانوں گناہاں دے کو پاک صاف کر دے گا۔ سبحان دمانا تو پا کے وہ آکھے گا مینوں بار بار سبحان کہنے والے ہو، جاؤ میں تانوں گناہاں دے کو پاک تے صاف کر چھڑیا۔ اور سبحان شاناں تیریاں، کتے کاٹے سیونے بیریاں، اے گنے نال گنڈیریاں، اور گنے نال گنڈیریاں، خربوزے آدیاں ٹیریاں، کتے دوانے نے لال سو سبحانہ سبحانہ، اور کتے مجھا گاواں کر دیاں، دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کوئی جم دیاں کوئی مر دیاں، اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہ سبحانہ۔ اے کتے موراں پہلاں پائیاں، کتے بلبلاں چہکائیاں، سب تینوں گاون سائیاں، کتے کوگی آکھے ہو بہو سبحانہ سبحانہ۔ اے کتے کنک چھولے کھاننو، بندہ کنک نو گا لیندا اون دی توڑی بن گئی، اللہ فرماندے ایک کنک تو کھانا ہے، توڑی تیرے ڈنگراں دے کام آئے گی۔ ویکھو اللہ پاک دیاں کیسیاں گورتاں، جے وہ کہہ دینا ایک سال توڑی تسی کھانی ہے، ایک سال ڈنگراں نے کھانی تے کھانی پینی سی، لیکن اللہ نو پتہ ہے نا جویں جویں کسی دی طبع ہے، جویں جویں کسی دا مزاج ہے، اون دے مزاج دے مطابق، اون دی طبع طبیعت دے مطابق اللہ نے ہر انساناں واسطے اون دے مزاج دے مطابق، ڈنگراں واسطے کیڑے مکوڑے واسطے انہاں دے مزاج دے مطابق اللہ نے روزی بنا چھڈیے۔ اے کتے کنک چھولے کھاننو، کتے امب تے نالے جامنو، انگور دل پر چاننو، اور ریشم کپاں ہڈاننو، کس کس تو ہوا سر کرو سبحانہ سبحانہ۔ بڑی پیاری بات کی تھی، پر سب تھی بہتر آدمی، ہر چیز کر دیے خادمی۔ ہر یہ چیزاں نو اللہ نے انساناں دے تابع کر چھڑیا ہے۔ ایڈا بڑا بیل ہے، وہ چاہے تے غلطہ مارے تے بندہ دور چلا جاوے، کتنا بڑا اونٹ طاقتور، لیکن تیری کمان اندر آ گیا، تیرے واسطے اللہ نے موتی کر چھڑیا ہے، انہوں رسی پا کے بچے دے ہاتھ پڑا دے، جدھر بچہ جائے گا ادھر ہی چلا جائے گا، کیونکہ اللہ پاک انہاں نو موتی کرنے والا۔ پر سب تھی بہتر آدمی، ہر چیز کر دیے خادمی، کسے چولوے کسے کولوے، بچیا تو کھو کے چولوے، تیرے اگے سکتا ہے کون کو سبحانہ سبحانہ۔ آؤ ذرا توجہ کرے آجے، ذرا غور کر دے جانا، اللہ پاک فرماندے نے وَإِنَّا لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بین فرض و دم لبنا خالصا سائغا للشاربین۔
اللہ پاک فرما دے نے انہاں چھپایا اندر بھی تیرے واسطے نشانیاں اسی تانوں انہاں چھپایا وچوں دودھ دینے آپ اللہ سونیا دودھ کیویں عطا کرنا ذرا سنے آج آخر تے پہنچ گیا من بین فرزل ودمل لبنن خالصل اللہ پاک فرما دے نے ایک دودھ دی ایک دودھ دی نالی چل دی پیے ایک گوبر دی نالی چل دی پیے ان دے نالی خون دی نالی ہے پیشاب والی نالی ہے اللہ پاک فرما دے نے لبنن خالصل اللہ پاک تو انو خالص دودھ دے رہا ہے ان دے اندر کدی خون نہیں جے مکس ہویا اور ان دے اندر کدی پیشاب دی مہک نہیں جے آئے ان دے اندر کدی جناب گوبر دی مہک نہیں جے آئے اللہ فرما دے نے لبنان خالصان لبن دا معنی دودھ ہے لیکن عربی نہ ہون لبن تو مراد لسی مراد اندر حلیب ہونا دودھ واسطے استعمال کیتا نویں عربی بہرحال قرآن دی لغت ہے لبنان خالصان یا لبنان ہو جانا تو اندر معنی اینٹ ہوتا ہے تے لبنان معنی دودھ ہوتا جے لبنان خالصان اللہ فرما دے نے خالص دودھ دیتا سائغن للشاربین اور پینے واسطے بہترین مزیدار اللہ اکبر کبیرہ ویکھو اللہ پاک دی کاراگری اے جناب تیری بھینس تیری بکری تیری گائے اے پٹھے کھاندی ہرے رنگ دے دودھ سفید رنگ دے کدی چوکر بھی پا دینے ہم کدی کھل بھی پا دینے ہم کدی ونڈا بھی پا دینے ہم پتہ نہیں کی چیزاں پا دینے روٹیاں بھی پا دینے ہم لیکن دودھ چٹے رنگ دا اللہ دے رہا ہے اللہ اکبر کبیرہ اب ایک نا مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ فرمایا کرتے سی جب بندہ مجھ چون واسطے نا کٹا یا کٹی چھڑ دا ہے نا تے ماں کہیں دیئے میرا بچہ بچی آگئی وانے چے دودھ اتار دین دیئے اللہ اکبر کبیرہ انہیں 2 منٹ لائے وانا پر گیا ایک کسان کی کردہ ہے زمیندار کی کردہ ہے انہوں کھچ دا ہے لیکن وہ چھڑ دا نہیں آتنا پھڑ کے کھچ کے نا بن دین دا ہے ماں دے سامنے ماں بھی کہیں دی ساڑھنا چنگی نہیں ہوئی ہے ساڑھنا چنگی نہیں ہوئی پتر میرا کالے رنگ دا اے چٹے رنگ دا بندہ بیٹھا ہے میرے بیٹے تے داڑھی کوئی نہیں اے داڑھی والا کا نام میرا دودھ چوریا انہیں اللہ تو آواز آن دی ہے تو پوشل بھی نہیں لانی تے لات بھی نہیں لانی اے تیرے مطیع نے اے تیرے فرما بردار نے اللہ اکبر کبیرہ پھر اللہ دی کاراگری ویکھو 4 تھان نے 4 بوتلاں نے ٹکن بھی کوئی نہیں کسے تھان دا ٹکن آئے وے اسی نہ بوتل کھول کے تھلے کریے 1 منٹ نہیں لگتا ویلی ہو جاندی ہے اللہ پاک فرمان دے رہے مجنو اللہ پاک نے تابع کیتا جنی دیر تک میرا بندہ چوے نا تیرے تھنا چو دودھ باہر نہیں آنا چاہیے دا منہ بھی بوتلاں دا تھلے وے لیکن ٹکن بھی نہیں لگیا کدی باہر دودھ نہیں ڈلیا جدو بندہ چوندا ہے او دے برتن اندر آندا ہے اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرے آجے غور کرے آجے اللہ والا کہندا ہے توجہ فرمانا اور پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے دوبارہ پھر کہہ دیو بات ختم ہونے والی ہے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانا ہی مالک زندہ اے اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمایا جے ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرغی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندہ پیا بندہ کتے بندہ پیا پرندہ اے مر جانا ہی مالک زندہ اے وکھو وکھ شکلاں سونے رب بنائیاں نے
वक्को अख शक्लां सोने रब बनाइया ने, फिर तबा दे मुताबक खुराकां खवाइया ने। किते खांदा पिया गोशत किते खांदा टिंडा ए, मर जाना ही मर जाने मर जाना ही मालक जिंदा है। आखिरी बात सुनो ते बात नूं खत्म करिए। आंडा हर बंदे ने वेख्या खांदे भी, जे फार्मी होवे देसी होवे, कितों तो इन्नी दूरों खाने वालों चल के आंदा है, गड्डियां ते लोड होंदा है, फिर दुकानां ते आया, दुकानां तो बंदा लैन जांदा, छापर च पैंदा, बंदा घर लिआंदा। आंडे अंदर दो तरह के पानी होंदे ने, एक सफेद होंदा है, एक जर्दी होंदी है। एक नूं सफेदी कहा जाता है, एक नूं जर्दी कहा जाता है। जिहड़ी सफेदी है ना, कदी जर्दी अंदर नाल नहीं मिली तो कदी जर्दी सफेदी नाल नहीं मिली। कमरा बंद है, बुआ कोई नहीं, अबारी कोई नहीं, बंद। आंडे के अंदर दो तरह के पानी ने, ये दोनों पानी मिलते नहीं। कौन नहीं मिल देंदा? रब्बुल आलमीन नहीं मिल देंदा। जो ये पानी मिल जाते आंडा गंदा हो जाता है, तो उनका अंजाम की होंदा है? टोकरी छड़ देंदे ने, कोई बाहर सुट देंदे ने। हजरात ये जनाब अल्लाह दसना चाहते हैं, एक कोठे अंदर निक्के जे बंद कोठे अंदर मैं सफेदी नूं जर्दी नाल नहीं मिल देंदा, जर्दी नूं सफेदी नाल नहीं मिल देंदा। अल्लाह दसना चाहते लोगों, तौहीद दी सफेदी अंदर कदी शिरक दी जर्दी दी मिलावट ना करी, नहीं तो हाल जिवें गंदे आंडे दे बाद तेरा भी होएगा, तेनू जहन्नम में सुट देंगा। अल्लाह अकबर कबीरा। सफेदी नाल अल्लाह बच्चा बनांदा है, मुर्गी थले अंडे बाद 18-19-20 दिन गुजरते हैं, बच्चा बनता है। अल्लाह पाक उस बंद कमरे अंदर उनकी भी रोज़ी का इंतजाम करता है। जर्दी विचों अल्लाह पाक उनकी खुराक का इंतजाम करता है। जो बच्चा बाहर आता ना, तुसीं सारे वेख्या, मैं भी वेख्या, बाहर जर्दी को नहीं आती, सिर्फ चूचा ही आता है। तो दिन पूरे हो गए, हुण तो बाहर आने का टाइम हो गया। अल्लाह फरमांदे जी तेन चुन जैसी छेनी दी ना, इनू मार। छेनी मारदा, ऐसा ऐसा छिल्ला टुट जाता है, ना अंडा टुट जाता है, बच्चा बाहर आ जाता है। अल्लाह अकबर कबीरा। बच्चा बाहर आया ठोंगा मार के, इनू पता नहीं मेरा सज्जन का, इनू पता कोई नहीं, लेकिन थोड़ा चलन फिरन के काबल होंदा है ना, तो बिल्ला वेच के भज के माँ के कोल, कुत्ता वेच के भज के माँ के कोल। एक किसी स्कूल अंदर नहीं पढ़िया, किसी कॉलेज अंदर नहीं गया, इनू दुश्मन की ते दोस्त की तमीज़ कराने वाला कौन है? रब्बुल आलमीन है। अल्लाह अकबर कबीरा। अल्लाह दे कोल दुआ है, जो सुना सुनाया अल्लाह अमल की तौफीक अता फरमाए। मजमून तो काफ़ी लम्मा सी, इंशाअल्लाह फिर बयान करांगे।